السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي قل رب زدني علما رب زدني علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الذین اذا اصابتهم مصیبہ قالوا پھلاں دیاں ہندیاں نے کئی قسماں، کئی رنگ تے کئی ڈیزائن، انہاں دی رنگت تک تک کے پئی ہندی دنیا فین، پر دو پھل ہن جگ وچ انج دے بھی جو دوویں سونے نبی دا چین، ایک پھل دا نام حسن یارو، دوجے پھل دا نام حسین۔ محتشر حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، جڑا اللہ ساری کائنات دا خالق بھی ہے مالک بھی ہے، داتا غوث اعظم امیر نواز غریب نواز، بیٹیاں دینے والا بیٹے عطا کرنے والا، جس میں اللہ رب العالمین دی عظمت و شان ہے کہ دنیا جہان دی ہر شے اس میرے اللہ رب العالمین دے دردی فقیر اور محتاج ہے۔ انگن بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس۔ محترم بھائی و عزیز و بزرگوں اور نہایت ہی قابل احترام پردہ نشین، پردے کے اندر بیٹھ کر کے سماعت فرمانے والی معززات اسلامی روحانی ماں بہنوں، اللہ رب العالمین دی کتاب قرآن مجید فرقان حمید اندروں تساں دے سامنے قرآن پاک دی ایک آیت مبارکہ تلاوت کی تھی۔ دعا ہے اللہ میں گناہگار نو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ سن سنا کے اللہ تعالیٰ سب نالوں پہلے مینوں اور پھر تساں نو اللہ پاک کہندے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ محرم الحرام دا مہینہ جاری و ساری، آج محرم دی 10 تاریخ ہے اور اس مہینے دی فضیلت اے وے کہ اللہ فرماندے نے کہ محرم اللہ دا مہینہ ہے، اسلامی نقطہ نظر دے نال اس مہینے دے اندر بڑے سارے واقعات پیش آئے نے۔ محرم دی 1 تاریخ نو مراد رسول دماد علی خلیفہ دوم جناب سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی شہادت دا المناک واقعہ پیش آیا، اور اس مہینے دی 10 تاریخ یعنی 10 محرم الحرام نو نواسہ رسول جنتی نوجوانہ دے سردار فاطمہ دے چین علی دے گھر دی رونق جناب سیدنا حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ دی شہادت دا المناک سانحہ پیش آیا، اور
حضرت علی دا نام حضرت حسین دا نام حسین ہے، والد دا نام علی بن ابی طالب، اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی والدہ دا نام سیدہ فاطمہ الزہرا بنت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت حسین دی پیدائش تو پہلا نام حضرت ام فضل نامی ایک خاتون ہے جیڑی رشتے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی چچی لگ دی ہے۔ خواب اندر دیکھیا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے جسم دا کچھ حصہ جسم تو الگ ہو کر کے میری گود اندر آ گیا ہے۔ بڑیاں پریشان نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ کے اندر تشریف لے کر کے آئیاں اور اپنے خواب سنایا۔ نبی پاک فرماندے نے ام الفضل پریشانی والی بات نہیں، بڑا اچھا خواب ہے۔ اس خواب دی تعبیر اے وے کہ اللہ پاک میری بیٹی فاطمہ نو ایک لال عطا کرن گے، اور اس خواب دی تعبیر ہجرت دے چوتھے سال یعنی 4 ہجری ماہ شعبان دے اندر پوری ہوئی کہ اللہ پاک نے سیدہ فاطمہ الزہرا دے گھر اندر ایک لال پیدا فرمایا۔ غور کرنا، توجہ فرمانا۔ میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا نام آئے، درود محبت نال پڑھنا ہے تے ساریاں پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر نو خبراں ملیاں سیدہ فاطمہ دے گھر دے اندر اللہ پاک نے ایک لال پیدا فرمایا۔ سیدہ فاطمہ دے گھر اندر ایک پیارا جا لال آیا ہے۔ نبی پاک اپنی بیٹی فاطمہ دے گھر اندر گئے نے، نبی پاک فرماندے نے فاطمہ لے آنا مینو میرا بیٹا پکڑانا، لے آ مینو میرا لال پکڑا۔ سیدہ فاطمہ نے حضرت حسین نو اٹھایا، نبی پاک دی گودی اندر ڈال دیتا ہے۔ نبی پاک بڑا پیار کر دینے پہ، بڑیاں محبتاں پیا کر دینے۔ نبی پاک فرمان دینے علی اس بیٹے دا نام کی رکھے آئے؟ حضرت علی فرمان دینے سونے آئے میں اس بیٹے دا نام حرب رکھے آئے، حرب رکھے آئے۔ نبی پاک فرمان دینے علی اس بیٹے دا نام حرب نہیں رکھنا بلکہ اس بیٹے دا نام حسین رکھنا ہے۔ نبی پاک نے حضرت حسین دا نام ہی خود رکھے آئے، حضرت حسین دا حقیقہ بھی خود کیتا ہے۔ میرے پیغمبر کنا پیار کر دینے اپنے نواسے حسین نال۔ ایک دن میرے پیغمبر ممبر تے خطبہ ارشاد فرما رہنے، نبی پاک ویکھ دینے حسین ڈگ دے مسجد اندر آ رہنے۔ میرے پیغمبر نے ممبر چھڑے آئے، حضرت حسین نو جا کر کے چک لے آئے، اپنے سینے نن لایا، پھر آ کے ممبر دے کھڑے ہو کے خطبہ ارشاد فرمایا۔ کنا پیارے نبی پاک نو اپنے نواسے حسین نال۔ نبی پاک گدے نماز پیا پڑھان دینے، حضرت حسن تے حسین نبی پاک دے کندیاں تے آ کے بیٹھ گئے۔ نبی پاک سجدی اندر گئے نے، حضرت حسن تے حسین آ کر کے کندیاں تے بیٹھ گئے۔
گئے میرے پیغمبر نو اینا پیارے نبی پاک نے سجدہ ہی لمبا کر دیتا ہے صحابہ پوچھ دینے اللہ دے پیغمبر خیر اج بڑا لمبا سجدہ کیتا جے نبی پاک فرمان دینے میرے بیٹے میرے اتے سوار سن میں ایک گوارا نہیں کیتا ہے میں انہوں تنگ نہیں کیتا میں سجدہ لمبا کر دیتا ہے آج مسجد اندر بچے آ جان آج ساڑھے کولو برداشت نہیں ہوندے آج بچیاں دی آواز برداشت نہیں ہوندی آج بچیاں دا کھیلنا برداشت نہیں ہوندا ہے جس مسجد اندر بچیاں دا شور نہ آئے جس مسجد دی اندر بچیاں دی رونق نہ لگی ہوئے او لوگ اپنے دین دے بارے اندر سوچ لین او لوگ اپنے بارے اندر سوچ لین او لوگ سوچن کہ ساڑی مسجد اندر رونق کیوں نہیں اے آن والے کل تے نمازی نے اے آن والے کل تے تہجد گزار نے اے آن والے کل تے ممبر و محراب تے کھڑے کھون والے نے نبی پاک نو بڑا پیارے اپنے نواسیاں دے نال کون حسین جنتی نوجوانہ دا سردار حسین کون حسین میرے پیغمبر دیاں آنکھیاں دا چین حسین کون حسین سیدہ فاطمہ دے گھر دی رونق حسین کون حسین جنوں ویکھ کر کے میرے پیغمبر منبر چھڑ دین کون حسین آ کر کے کنیاں تے سوار کھون میرے پیغمبر نماز نو لمبیاں کر دین کون حسین جنتی نوجوانہ دا سردار حسین کون حسین میدان کربل دی سرزمین تے سر کٹان والے سیدنا حضرت حسین دی بڑی شان ہے نبی پاک فرمان دینے لوگ پھلاں دیاں خوشبوواں لیندے نے لوگانو پھلاں دیاں خوشبوواں آندیاں نے نبی پاک فرمان دینے میرے پھل میرے حسن تے حسین نے میرے پھل دنیا تے میرے حسن تے حسین نے اے نا دے نال میں نے خوشبو آندیے حسن دی وجہ کر کے تے حسین دی وجہ کر کے کون حسین ایک دن نبی پاک سیدہ فاطمہ دے گھر اندر گئے اے نواسے رو رہنے نبی پاک پوچھ دینے نی فاطمہ کس چیز نے انہوں رلا دیتا ہے سیدہ فاطمہ فرما دیا نے میرے بابا آج پانی دی وجہ تو بچے بلک دینے پہ آج پانی دی وجہ تو رو رہنے گھر اندر پانی کوئی نہیں نبی پاک نے حسین دے منہ اندر اپنی زبان ڈال دیتی منہ اندر اپنی زبان پا دیتی اللہ پاک نے پیاساں ختم کر دیتیاں کون حسین رضی اللہ تعالی عنہ جتے حسین دے مرتبے بڑے نے ایک مرتبہ حسین دا شہادت والا بھی ہے اے مرتبہ بڑا وڈا شہادت والا ہے جتے مرتبے اور ملے نے حسین نو ہوتے شہادت والا مرتبہ بھی میرے حسین نو ملے آئے غور کرنا توجہ فرمانا ہے اے حضرت حسین دی شہادت دیاں پیشین گوئیں آئے نبی پاک نے پہلے ہی فرما دیتیاں سن حضرت علی رضی اللہ تعالی عنہ ایک دن دریائے فرات کنارے چل دے جا رہنے مقام نینوات نے حضرت علی اب دیدہ ہو گئے حضرت علی دیاں اکھاں جو آنسو جاری ہو گئے نال حضرت علی کہندے نے صبر کرے آجے نال صبر دیاں تلقینہ پیا کر دینے حضرت حسین نال غلام کہندے علی کس چیز نے تو انو اب دیدہ کر دیتا ہے ایتے نال حسین تے کوئی نہیں لیکن تسی پھر بھی صبر دیاں تلقینہ پیا کر دے جے حضرت علی فرمان دینے
میں ایک دن نبی پاک دی بارگاہ اندر گیا ہے، نبی پاک دے کول حاضر ہویا ہے، نبی پاک رو رہنے، میں پوچھیا اللہ دے پیغمبر رون دی وجہ کیے؟ نبی پاک فرماندے نے علی ہونے جبریل میرے کول آئے سن، ایک مقام دی مٹی لے کے آئے سن، میدان کربلا ایک جگہ دی نشاندہی کی تھی، فرماندے نے اللہ دے پیغمبر ایس جگہ تے تواڈے بیٹے حسین شہید کر دیتا جائے گا، ایس جگہ تے تواڈے نواسے حسین، ایس جگہ تے تواڈے اکھیاں دے چین حسین، ایس جگہ تے تواڈے دل دے قرار حسین، ایس جگہ تے جنتی نوجواناں دے سردار حسین، اللہ دے پیغمبر ایس جگہ تے شہید کر دیتا جائے گا۔ چل دیاں وقت گزردہ گیا، حضرت امیر معاویہ 60 ہجری دے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اس دنیا نو چھڑ کر کے چلے گئے۔ حضرت امیر معاویہ تو بعد حکومتاں حضرت امیر معاویہ دے بیٹے یزید دیاں آ گئیاں، جس وقت یزید دیاں حکمرانیاں کھوئیاں نہ، اس یزید نے پیغام پیجیا، مدینے دے گورنر نو پیغام پیجیا یزید نے، اس وقت مدینے دے گورنر نو پیغام پیجیا، نال گیا میرے نام دی بیعت لونا، میرے نام دی بیعت لئی جائے، حضرت عبداللہ بن عمر دے کولوں، حضرت عبداللہ بن زبیر دے کولوں، حضرت حسین دے کولوں میرے نام دی بیعت لونا، جس وقت مدینے دے گورنر نے مروان نے پیغام پیجیا حضرت حسین نو، حسین مینو یزید دا آرڈر آیا ہے، یزید دے نام دی میرے ہاتھ تے بیعت کرونا ہے۔ حضرت حسین کہندے نے یزید نو میں چنگیا نہیں جاندا، یزید کوئی چنگا بندہ نہیں دا، یزید کوئی اچھا بندہ نہیں دا، لہذا میں یزید دے نام دی بیعت نہیں کرانگا۔ رات دا پیخرے حضرت حسین مشورہ کر دینے، اپنے بھائی حنفیہ دے نال مشورہ کیتا ہے، کہندے نے مینو مروان نے پیغام پیجے ہے، یزید دے نام دی میرے ہاتھ تے بیعت کرونا ہے، میں یزید دے نام دی بیعت نہیں کرنا چاہتا ہے۔ نال یزید نے حکم جاری کیتا ہے اگر مدینے دی اندر 3 بندے میری بیعت کر لینگے پھر میریاں حکومتانوں کوئی خطرہ نہیں دائے۔ حضرت حسین بھی میرے نام دی بیعت کرن، حضرت عبداللہ بن عمر بھی میرے ہاتھ دی بیعت کرن، حضرت عبداللہ بن زبیر بھی میرے نام دی بیعت کرن۔ حضرت حسین اپنے بھائی حنفیہ نو کہندے نے میں یزید دی بیعت نہیں کرنا چاہتا ہے، میں یزید دے نام دی بیعت نہیں کرانگا۔ حضرت حنفیہ کہندے نے اے میرے بھائی حسین تسی انج کرو نا، مدینہ چھٹ دیو، مکی اندر چلے جاؤ، حرم اندر چلے جاؤ، لوگ بڑا پیار کرنگے تواڈے نال، لوگ بڑیاں محبتاں کرنگے تواڈے نال، لوگ بڑیاں عقیدتاں کرنگے تواڈے نال۔ حضرت حسین نے رات دے خندیرے دی اندر مدینہ چھوڑے آتے مکے دی طرف روانہ ہو گئے۔ جس وقت مکے والیاں نو پتہ چلیا مکے دی سرزمین تے آج نواسے رسول آ رہے آئے، مکے دی سرزمین تے آج اہل بیت ایک فرد آ رہے آئے، مکے دی سرزمین تے آج نواسے رسول جنتی نوجوانہ دا سردار آ رہے آئے۔ اے سارے مکے والے استقبال واسطے کھڑے ہو گئے حضرت حسین دے۔ حضرت حسین مکے دی سرزمین تے گئے نے، حضرت حسین اس جگہ تے رکے نے شب ابی طالب دی اندر، جس گھاٹی دی اندر میرے پیغمبر نو 2.5-3 سال واسطے بند کی تھا گیا ہے، جس بستی دی اندر میرے پیغمبر نے پتے کھا کر کے بھی گزارا کیتا ہے، اس جگہ تے حضرت حسین نے ڈیرہ ڈالیا نام
جس وقت کوفیاں نو پتہ چلیا حضرت حسین مکے دی سرزمین تے آ گئے نے، ادھروں کوفیاں دی طرفوں خط آنے شروع ہو گئے، کوفیاں دی طرفوں خط تے خط آ رہے نے، کوفیاں دی طرفوں بندہ تے بندہ آ رہے آئے، کوفیاں دی طرفوں لوگ آ رہے نے، حضرت حسین نو خط لکھ دینے، حسین آ جاؤ نا کوفے دی سرزمین تے، حسین آ جاؤ کوفے دی سرزمین تے، حسین اسی بڑی عقیدت رکھنے ہیں تواڈے نال، حسین بڑا پیار کرنے ہیں تواڈے نال، حسین آ جاؤ نا کوفے دی سرزمین تے۔ حضرت حسین نو بڑے خط آئے نے کوفے دے اندروں، لوگ خط بھیج رہے نے، مورخین لکھ دینے انہیں خط آئے نے سیدنا حسین نو، ایک بورا بھر گیا خطاں دے نال، ایک کوفی خط بھیج رہے نے حضرت حسین نو، حسین کوفے آ جاؤ، بڑی محبت ہے تواڈے نال، بڑا پیار ہے۔ حضرت حسین نو خط بھیج دینے پے، حضرت حسین نے ساتھیاں نال مشورہ کیتا، کوفے دی اندروں خط آ رہے نے، ساتھی کہندے نے حسین تسی کوفے دی سرزمین تے نہ جایا جے، انج کرو نا مکے دی اندر ایک بندہ کوفے دی اندر بھیجو، اے کوفے دے حالات دا جائزہ لے کر کے آئے، اے کوفے دی اندروں پتہ کرے نا کوفے دے حالات کس طرح دے نے۔ حضرت حسین نے اپنے چچا زاد بھائی حضرت مسلم بن عقیل نو تیار کیتا، مسلم انج کرنا کوفے دی سرزمین تے چلا جا، کوفے دے حالات دا جائزہ لینا، اگر کوفے دے حالات بہتر ہونے انج کری تو کوفے دی سرزمین تے رک جائیں، کوفے دی اندر مینوں خط لکھ دیں، میں بھی کوفے دی اندر آ جاواں گا۔ ادھروں حضرت حسین دا قاصد چلے آئے، آج کوفے دی سرزمین تے جا رہے آئے، حضرت حسین دا قاصد اہل بیت دا فرزند پہنچیا، کوفے دی سرزمین تے پہنچے نے، ادھروں کوفے والیاں نو پتہ چلے آئے حضرت حسین دا قاصد آ گیا ہے، کوفے والے بڑا پیار پیا کر دینے، بڑی محبت پیا کر دینے، آج حسین تے نام دی بیعت پیا کر دینے کوفے والے، چل دیاں ایک دو کوفیاں نے بیعت نہیں کی تھی، کوئی 2000 کوفیاں نے بیعت نہیں کی تھی، کوئی 5000 کوفیاں نے بیعت نہیں کی تھی، 10,000 کوفیاں نے بیعت نہیں کی تھی، حضرت حسین دی نام دے بیعت کرنے والے 18,000 کوفی نے، 18,000 کوفیاں نے حضرت حسین دے نام دی بیعت کی تھی۔ حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے ادھروں جناب والا شامیاں دے جسوساں نو پتہ چلے آئے، اینا یزید نو پیغام بھیجے آئے، حضرت حسین دا قاصد آج کوفے دی سرزمین تے آیا ہے، 18,000 کوفی حضرت حسین دے نام دی بیعت کر چکے نے، یزید تیری حکومت نو خطرہ ہے، کچھ کرو نا۔ حضرت مسلم بن عقیل کوفے دی سرزمین تے پہنچے نے، کوفے دا گورنر جناب نعمان بن بشیر نے رضی اللہ تعالی عنہ، ادھروں یزید نے کی کیتا ہے، کوفے دا گورنر نعمان بن بشیر، بصرے دا گورنر عبید اللہ بن زیاد، انہیں یزید نے خط لکھیا عبید اللہ بن زیاد نو، انج کرنا بصرے اندروں چلا جائے، کوفے دی سرزمین تے چلا جائے، کوفے اندر چلا جائے، کوفے دیاں حکومتاں سنبھال لائے، اے لوگاں دے کولوں یزید دے نام دی بیعت تے لین آئے۔ جس وقت حضرت مسلم بن عقیل نے ویکھیا 18,000 کوفی بیعت کر چکے نے، حضرت حسین نو خط لکھیا، حسین آ جاؤ نا کوفے دی اندر، حسین کوفے اندر آ جاؤ، 18,000 کوفی بیعت کر چکے نے، حسین اج کوفے انجیے جی میں فصل پک گئی ہوئے، کٹائی دا ٹائم ہوئے،
حسین آ جاؤ نا کوفے دی اندروں ادھروں حضرت حسین حضرت مسلم بن عقیل نے سیدنا حسین نو خط لکھ دیتا ہے ادھروں عبید اللہ بن زیاد اے جناب والا کوفے اندر آ رہے آئے اینے منہ لپیٹے آئے منہ تے مڑاسا دی مارے آئے منہ تے مڑاسا مار کر کے اے عبید اللہ ابن زیاد کوفے اندر آ رہے آئے لوگاں نے دیکھیا لوگاں نے سمجھیا نواسہ رسول حسین آ گئے نے آج حسین کوفے دی سرزمین تے آ گئے نے اج کوفے دی سرزمین تے حضرت حسین اہل بیت فرزند آ گیا وے حضرت حسین دے نام دے نعرے لگن لگ پائے اے بندہ سدھا آیا گھوڑے تے سوارے اے سدھا کوفے دی جامع مسجد دے کول رکے آئے جامع مسجد اندر گئے آئے لوگ سجے کھبے کٹھے ہو گئے لوگ ویکھن لگ پے حسین آ گئے جس وقت نے منہ تو مڑاسا ہٹایا حضرت حسین نہیں سن حضرت حسین نہیں سن اے ملعون اے عبید اللہ بن زیاد اج کوفے دی سرزمین تے وے لوگ دیکھ کے حیران رہ گئے اسی تا سمجھیا سی حسین ہونگے اسی تا سمجھیا سی اے جناب نواسہ رسول نے اے عبید اللہ ابن زیاد کہندا ہے کوفے والیو سن لو جیڑا بندہ یزید دے نام دی بیعت کر لوے گا انہوں انعام و کرام بھی دیتے جانگے جیڑا میرے ہاتھ تے یزید دے نام دی بیعت نہیں کرے گا میں عبید اللہ ابن زیاد اس بندے نو قتل کروا دیاں گا اے کوفی ڈر گئے اے کوفی لرز گئے حضرت مسلم بن عقیل ہانی دے کار اندر چلے گئے حضرت مسلم بن عقیل دے نال 18,000 کوفی بھی نے 18,000 کوفی حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کرنے والے 18,000 کوفی نے اینا کوفیاں نے حضرت حسین دے نام دی بیعت کی تیئے عبید اللہ ابن زیاد نے پیغام پہ دیا ہے کہ جناب انج کرو نا حسین دا پتہ تے مسلم بن عقیل دا پتہ تے لگاؤ نا مسلم بن عقیل کی تھے وے اس عبید اللہ ابن زیاد نے ایک جسوس چھڑ دیتے کوفے دے اندر ایک بندہ مسجد اندر آیا کردہ ہے ایک بندہ حضرت مسلم بن عقیل نال بڑا پیار کرنے والا حضرت حسین دیاں بڑیاں گلاں کریا کردہ ہے بڑے پیار واریاں گلاں کریا کردہ ہے اے جسوس آ کر کے بیٹھ گیا آ کر کے کہنے لگا میرا پیار حسین نال میرا ایمان حسین نال میریاں محبتاں حسین نال میریاں عقیدتاں حسین دے نال میں آیا ماں شام دے اندروں نال 3,000 دینار لے کے آیا ماں میں حسین دے نام دی بیعت کرنا چاہنا ماں مسجد اندر ہر بندہ آمن والا مومن نہیں ہندہ مسجد دے اندر آمن والا ہر بندہ ایماندار نہیں ہندہ مسجد دے اندر آمن والا ہر بندہ عزتدار نہیں ہندہ مسجد دے اندر آمن والا ہر بندہ چنگا نہیں ہندہ بڑے بڑے گندے بندے میں ویکھے نے مسجد دیاں پہلیاں صفاں تے کھو کے نماز پڑھ دینے رات نو تہجداں بھی پڑھ دینے بڑے بڑے گندے بندے میں ویکھے نے قرآن پاک دیاں تلاوتاں بھی کر دینے لیکن خدا دی قسم مسجد نمازیوں نہ بندیاں تو بڑے تنگ نے مسجد نمازیوں نہ بندیاں تو بڑے تنگ نے میں تھی اس طرح دے لوگ بھی دیکھے نے جنہاں نو لوگ مسلے تیرے دیکھنا پسند نہیں کر دے لیکن پھر بھی پاج کے مسلے تے آ جاندے نے لوگاں دیاں عزتاں نلام کر دینے کی فائدے جیاں نمازاں دا کی فائدے جیاں تہجداں دا کی فائدے جیاں روزیاں دا کوئی فائدہ نہیں اللہ دا قرآن کہندہ ہے قیامت دے دن کچھ لوگ اللہ دی بارگاہ اندر اس طرح دے آنگے وہ عبادتاں کر کے تھکے ہونگے عبادتاں کر
کر کے تھکے ہون گے لیکن اللہ پاک جہنم اندر سٹ دین گے انہاں لوگاں نو ہائے اللہ میری توبہ ہے مسجد اندر ہر آن والا بندہ نیک نہیں ہویا کردا ہے مسجد اندر ہر قرآن پڑھنے والا بندہ ہے کوئی حاجی ثناء اللہ نہیں ہویا کردا ہے اے جناب اے بندہ بھولا سی اے لے گیا مسلم بن عقیل دے کول ہے سی شامی جاسوس حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے نے بیعت کر لئی سارا دن مسلم بن عقیل دے کول بیٹھ دائے رات نو آ جاندہ ابن زیاد دے کول آ کر کے ساریاں گلاں سن دائے ساریاں گلاں دس دائے تھوڑے دن گزرے ہانی نو بلایا اے جناب والا ہے عبید اللہ ابن زیاد نے بلا لیا بلا کر کے کہندہ ہے ہاں بھئی دسنا تیرے گھر دے اندر ہانی نو بلایا ہے کہندے نے تیرے گھر دے اندر مسلم بن عقیل چھپیا ہے ہانی کہندے نے میرے گھر اندر مسلم نہیں دا میرے گھر اندر کوئی مسلم نہیں اس ہانی دے سامنے اس جاسوس نو لے آندہ گیا وہ جاسوس ہانی دے سامنے بیٹھ گیا ہے حضرت ہانی چپ ہو گئے انہیں تا سارا کچھ دیکھیا سی حضرت ہانی دے بارے اندر کوفے اندر خبرہ مشہور کر دیتیاں گئیاں ہے حضرت ہانی نو شہید کر دیتا گیا ہے حضرت مسلم بن عقیل نو پتہ چلیا ہے نال 18,000 کوفی 18,000 حضرت مسلم بن عقیل دے نال اینا جا کر کے ابن زیاد محل نو گھیرے اندر لے لیا آج ابن زیاد نو ختم کر دیاں گے ابن زیاد نو ختم کر دیتا جائے گا ابن زیاد نے ویکھیا عبید اللہ بن زیاد نے ویکھیا ان میری خیر نہیں میں کی کرائے عبید اللہ ابن زیاد نے اس پنڈ دے چودھری بلال ہے کوفے دے وڈیرے بلال ہے کوفے دے وڈیرے انو بلا کے کہندہ عبید اللہ ابن زیاد انہاں نو انعام دیندہ انہاں نو پیسے دیندہ انہاں نو پیسے دیتے نال عبید اللہ ابن زیاد نے کیا ہے اے جڑے کوفے دے لوگ نے میرے ہاتھ دی بیعت کروانا انہاں نو یزید دے نام دی بیعت کروانا ہے اے مکے چودھری کوفے دے اے جامع مسجد دی چھت تے چڑھ گئے جامع مسجد دی چھت تے کھڑے ہو گئے اوے جدوں ڈوب دینے وڈیرے ہی ڈوب دینے جدوں تارے آئے تے وڈیرے آئیں تارے آئے جدوں ڈوبے آئے اے نہ وڈیرے آئیں ڈوبے آئے کئی وڈیرے ڈوب دین دینے تے کئی وڈیرے تار بھی دین دینے اے کوفے دے وڈیرے نے چودھری نے چیئرمین نے اے جناب اس چھت تے چڑھ گیا اے کوفیاں نو محاطب کر کے کہندے نے 18,000 کوفی نے کوئی 1,000 2,000 10,000 کوفی نہیں 18,000 کوفی نے چھت تے چڑھ کے کہندے نے اگر تسی یزید دے نام دی بیعت کرو گے تو انہوں کرسی دیتی جائے گی اینا کوفیاں دے دل اندر کرسیاں دا ایسا لالچ آیا ڈبیاں دا ایسا لالچ آیا پیسیاں دا ایسا لالچ آیا کھان دا ایسا لالچ آیا پیٹ دا ایسا لالچ آیا حضرت مسلم بن عقیل دے نال 18,000 کوفی اے ہٹ گیا صرف 30 بندے حضرت مسلم بن عقیل دے نال رہ گئے باقی سارے حضرت مسلم بن عقیل نو چھڑ گئے اللہ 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 میں قربان جاواں حضرت مسلم بن عقیل کوفے دیاں گلیاں دی اندر نے کوئی بندہ حضرت مسلم بن عقیل نو پناہ دین تے تیار کوئی نہیں حضرت مسلم بن عقیل جیڑے کردہ دروازہ کھٹکھٹان دینے اگو جواب آندہ مسلم چلا جائے ساڑھے کار اندر تیرے واسطے جگہ کوئی نہیں رات دیکھن دے رہے آندے اندر اخل بیت دا فرزند اخل بیت دا بندہ اے کوفے دیاں گلیاں دے اندر بے یار مددگار پھر دینے پہ 18,000 بیت کرن والے پھر گئے 18,000 بیت کرن والے چھڑ گئے حضرت مسلم بن عقیل تنخواہ کوفے دیاں گلیاں دے اندر آج پردیسی مسلم بن عقیل آج کوفے دیاں گلیاں اندر پھر دائے پہ آئے کوئی پانی دا کوٹ پلانو تے
یار کوئی نہیں جڑے دروازے تے جاندے نے جواب مل جاندا ہے رات دیاں طریقیاں دے اندر حضرت مسلم بن عقیل نو ٹھڈایا ہے ایک گھر دے دروازے اگے جا کے گھرے نے اندروں ایک مائی نکلی ہے اس مائی نے پوچھا وے تو کون ہے حضرت مسلم بن عقیل کہندے نے میں اہل بیت دا فرزند مسلم بن عقیل ہاں میں فرزند اہل بیت دا میں حسین دا قاصد ہاں اج کوفے دی سرزمین تے بے یارو مددگار پھردا پیا نی مائی میرے تے ترس کھانا ہے مینوں پانی پلا مینوں پناہ دے لائے اس مائی نے ترس کھادا ہے حضرت مسلم بن عقیل نو پناواں دتیاں حضرت مسلم بن عقیل نو پانی پلایا حضرت مسلم بن عقیل نو کھانا کھلایا نال دے کمرے اندر مائی دا بیٹا بیٹھا ہے انہیں ویکھیا میری ماں نال دے کمرے اندر کدی جا رہی ہے کدی آ رہی ہے میں ویکھاں تے صحیح معاملہ کیے جس وقت ان دا بیٹا بدبخت گیا نہ انہیں ویکھیا مسلم بن عقیل بیٹھے ہوئے نے اس اماں نے منتاں کیتیاں میں میرا بیٹا ابن زیاد نو خبرانہ دیمی ابن زیاد نو نہ دسی کہ مسلم بن عقیل ساڑھے گھر دی اندر نے ادھر ابن زیاد نے اعلان کر دیتا ہے جیڑا مسلم بن عقیل نو پکڑائے گا انہوں انعام دیتا جائے گا انہوں پیسہ دیتا جائے گا انہوں کرسی دیتی جائے گی اے بیٹا کہندے اماں جان میں تے بڑا خوش ہاں ساڑھے گھر اندر اہل بیت دا فرزند آیا اے منافق سی منافق اے زبان تو کچھ اور بول دا سی اندے دل اندر کچھ اور سی انہیں گھر اندر وضو کیتا وضو کر کے باہر جان لگائے اے ماں پوچھتی وے بیٹا کدھر جا رہے ہمیں اے کہندہ نہیں اماں جان ساڑھے گھر اندر اہل بیت دا فرزند آیا ہے میں مسجد اندر جا کر کے نفل پڑھن جا رہے ہیں مسجد اندر نفل پڑھاں گا ماں کہندی وے بیٹا گھر اندر پڑھ لے اے کہندہ ماں جان میں مسجد اندر پڑھاں گا نفل جا کر کے مینوں بڑی خوشی ہے اہل بیت دا فرزند آیا ہے حضرت مسلم بن عقیل اس گھر اندر تشریف فرمانے اندہ بیٹا مسجد اندر نہیں گیا سیدھا گیا ابن زیاد تے کھول جا کے کہندہ بے ابن زیاد لے آنا میرا انعام دے میں تینوں مسلم بن عقیل پکڑانا وائے لے آن میرا انعام دے اس ابن زیاد نے 70 فوجی بھیجے جاؤ نہ مسلم بن عقیل نو گرفتار کر کے لے کے آؤ 70 فوجی ابن زیاد دے گئے حضرت مسلم بن عقیل نکلے نے تلوار دے نال فوجیاں نال لڑے نے ایک ظالم اگے پڑیا نے تلوار ماری حضرت حسین دے حضرت مسلم بن عقیل دے چہرے تے آ کر کے تلوار لگی حضرت مسلم بن عقیل دا چہرہ زخمی ہو گیا حضرت مسلم بن عقیل ایک دیوار نال ٹیک لگا کے بیٹھ گئے نے انہاں فوجیاں نے گرفتار کیتا ہے آج ابن زیاد کو لے گئے نے حضرت مسلم بن عقیل ایک مٹکا پیا ہے پانی پین لگے نے انہاں ظالمان نے پانی نہیں پین دیتا ہے ایک بندہ کہندہ ایک فوجی کہندہ ہے سانو گرفتار کرن دا آرڈر سی پانی بند کرن دا آرڈر تے نہیں سینا حضرت مسلم بن عقیل پیالہ پانی دا بھر کے پکڑایا گیا حضرت مسلم بن عقیل نے منہ دے نال لگایا اے پیالہ خون نال بھر گیا حضرت مسلم بن عقیل روئی جا رہے انہاں لوگ مصعب ابن زیاد کہندہ ہے وے مسلم کیوں پر رونا ہے تو تا بڑا بہادریاں والا ہے اور موت دے ڈر تو رو رہے ہیں حضرت مسلم بن عقیل کہندے نہیں میں اس وجہ تو نہیں رو رہا آج میں نو کوفے دی سرزمین تے شہید کیتا جائے گا بلکہ میں اس وجہ تو رو رہا میں حسین نو خط لکھ چکیا حسین آ جاؤ کوفے دی اندر حسین کوفے دی سرزمین تے آ جاؤ میرے حسین دا کی بنے گا حضرت مسلم بن عقیل نال ایک بندے نو کہندے نے میرے دیکھ احسان کرنا ہے ایک گل میری مان لائے حضرت حسین نو خط لکھ دے
حسین کوفے اندر نہ آیا جے کوفی لا یوفی کوفی لا یوفی اے جڑے کوفی نے اے تے بغاوتاں کرن والے نے کوفی کدے بھی نال نہیں چلن والے ابن زیاد نے آرڈر جاری کیتا مسلم بن عقیل نو اس مخالد چھت تے لجایا جائے مسلم بن عقیل دا سر قلم کر دیتا جائے ہے اللہ میری توبہ ہے آج مسلم بن عقیل کوفے دی سر زمین دے اے کلائی مسلم میں 18,000 چھٹ گیا 18,000 کوفی لا یوفی حضرت مسلم بن عقیل دا سر قلم کیتا گیا تے کوفے دی اس مسجد تھلے سٹ دیتا گیا انا للہ و انا الیہ راجعون آج مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے ادھروں میرے حسین چل پینے مکے دی اندروں حضرت عبداللہ بن عباس کہندے نے حضرت عبداللہ بن عباس نے روکیا حسین نہ جایا جے کوفے دی اندر حسین نہ جایا جے کوفے دی اندر حسین کوفے والے اچھا برتاؤ نہیں کرنگے حسین کوفے اندر نہ جایا جے حضرت حسین کہندے نے عبداللہ اون مسلم بن عقیل نے خط بھیجے آئے مسلم بن عقیل خط بھیج چکے نے حسین آ جاؤ نہ کوفے دی اندر حسین بڑے چنگے خلات نے حضرت حسین نے اپنے نال اپنے بیٹیاں نو بھی لے لیا اپنے پتیجیاں نو بھی لے لیا اپنی بیٹیاں نو بھی لے لیا حضرت حسین چل پینے کوفے دی طرف حضرت حسین کوفے دی سرزمین وال جا رہے نے حضرت حسین ایک مقام دے پہنچے نے مقام میں سالبیت میرا حسین پہنچی آئے حضرت حسین نو خبراں ملیاں مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے کوفے دی سرزمین دے میرا حسین پڑھدا انا للہ و انا الیہ راجعون انا للہ و انا الیہ راجعون گلنی ٹھاڑ والیوں میرے حسین تے بڑا بڑا صدمہ آیا ہے میرا حسین پٹیا نہیں میرا حسین رویا نہیں بلکہ پڑھیا انا للہ و انا الیہ راجعون اے جناب اے واقعہ کربلا اے رون دا نام نہیں واقعہ کربلا پٹن دا نام نہیں واقعہ کربلا چھریاں مارن دا نام نہیں واقعہ کربلا صبر دا نام ہے جنہیں میرے حسین نے صبر کیتا اپنے بھائی مسلم بن عقیل دی شہادت صبر کیتا فرمایا انا للہ و انا الیہ راجعون حضرت حسین نو خبراں ملیاں کہ مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا حضرت حسین پڑھ نے انا للہ و انا الیہ راجعون ساتھیاں نال مشورہ کیتا ان کی کرنا چاہیے ساتھی کہندے نے حسین اگر واپس جاواں گے آج تے مسلم بن عقیل دے خون دا بدلہ لے کے جاواں گے مسلم بن عقیل دے خون دا بدلہ لے کے جاواں گے 61 ہجری شروع ہو گئی ادھر سفر چلیا اے سفر میدان مقام نینوا تے پہنچیا مقام نینوا تے قافلہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا پہنچیا غور کرنا توجہ فرمانا اللہ میں قربان جاواں حضرت حسین اپنے قافلے نو لے کے چل پے مقام نینوا جنوں میدان کربلا بھی کیا جاندا ہے حضرت حسین پہنچے نے میدان کربلا دی سرزمین دے ادھر ابن زیاد نے ایک لشکر بھیجیا ابن زیاد نے ایک لشکر بھیج جیتا عمر بن سعد اندے نا کے لشکر 4,000
ہزار دا لشکر آ رہا ہے آج کربلا دی سرزمین دے حضرت حسین نو روکیا گیا حسین نو کیا حسین روک جاؤ حسین تھے یا تے جزیر تے نام دی بیعت کر لو یا پھر لڑائی واسطے تیار ہو جاؤ حضرت حسین کہتے نے میں لڑائی دی نیت لے کے نہیں آیا اے کوفے والے ہو اپنے خط تے بیکھو نا اے تواڈے خط نے اے خط لکھن والا کون ہے اے خط لکھن والا کون ہے حضرت حسین خط کٹ کٹ کے دکھا رہے ہیں اے کوفے والے ہو اے خط لکھن والے تے تسی ہو نا حضرت حسین نو روکیا گیا حضرت حسین نے میدان کربلا میدان مقام نینوا ایتھے پڑاؤ ڈالیا جناب حسین نے حضرت حسین جناب ابن زیاد نے لشکر بھیجے آئے یکم محرم نو میدان کربلا دے مقام تے پہنچے نے چل دیاں بحث و تکرار چل دیاں جناب پانی بھی بند کر دیتا گیا حضرت حسین دائے جناب فرات دے کنارے تھے آج پیرے لگے نے حسین نو پانی نہیں دیتا جائے گا حسین نو پانی نہیں پین دیتا جائے گا حضرت عباس بن علی بڑے بہادر سن جنگ کر کے لڑ کر کے پانی لے کر کے آ گئے نے آج پیرے لگے نے پانی تے حسین نو پانی نہیں دیتا جائے گا حسین پانی نہیں پی سکتا حضرت حسین 9 محرم دی رات ہوئی ہے حضرت حسین نے اپنے قبیلے والے ساتھیاں نو بلایا حضرت حسین کہندے نے مینوں انج لگدا ہے جویں سویرے جنگ کرنی پے جائے گی جویں سویرے انہاں شامیاں دے نال جنگ کرنی پے جائے گی جیڑا بندہ واپس جانا چاہندا ہے چلا جائے جیڑا بندہ جانا چاہندا ہے چلا جائے آج حسین کسے نو نہیں روکے گا آج حسین کسے نو کچھ نہیں کہے گا حضرت حسین نے دیے نو پھونک ماری دیا بند کر دیتا حضرت حسین نے تھوڑی دیر تو بعد دیا جلایا حضرت حسین نے ویکھیا جن بندے دیا بند کرن تو پہلے سن دیا جگان تو بعد بھی ہونے نے حضرت حسین پوچھ دینے تسی گئے کیوں نہیں حضرت حسین نو کہندے نے حسین یاری حسین نل لائیے آج بچ گئے مدینے اندر مکی اندر کٹھے جاوانگے اگر شہید کر دیتے گئے اسی جنتان دی اندر اکٹھے جاوانگے حضرت حسین سوں گئے رات نو خواب اندر ویکھے آئے رات نو خواب اندر کی دیکھ دینے حضرت حسین نو شہید کر دیتا گیا وے حضرت حسین کھڑے ہو گئے اپنی بیوی نو کیا اپنی بیٹی نو کیا اپنی بہن نو کیا کوئی پتہ نہیں صبح دے حالات دائی شاید کہ میں نو شہید کر دیتا جائے لیکن صبر کرنا ہے وہ بیلا نہیں کرنا ہے ماتم نہیں کرنا ہے پٹنا نہیں کچھ نہیں کرنا ہے سر کو بھی نہیں کرنی اگر میں نو شہید کر دیتا جائے پھر صبر کرنا ہے صبر حضرت حسین 10 محرم دی صبح ہو گئی ادھر سامنے شامیاں دا لشکر کھڑا ہے جنگ شروع ہو گئی ہے اہل بیت ایک بندہ نکلدا ہے اہل بیت ایک فرزند نکلدا ہے ادھر شامیاں دا ایک بندہ آندا ہے جناب جنگ کھو رہی ہے اہل بیت فرزند حضرت حسین دے بیٹے حضرت حسین دے بھتیجے مسلم بن عقیل دے بیٹے جناب انہاں کٹ رہنے انہاں وچ ایک ظالم شامی بولے آ کہنے لگا اہل بیت بڑے بہادر نے اہل بیت بڑیاں طاقتاں والے نے اہل بیت بڑیاں جرتاں والے نے تسی انج کرو نا انہاں اُتے پلٹ جاؤ سارے میرے حسن دا بیٹا عبداللہ نکلے آئے لڑدا شہید ہو گیا ہے میرے حسن دا بیٹا ہے حضرت قاسم بن حسن نکلے لڑدے شہید ہو گئے حضرت حسین دے بیٹے نکلے علی اکبر نکلے نے لڑدے شہید ہو گئے وہ کیسا منظر ہوئے گا میدان کربلا دا میرا حسین کدی بیٹیاں دیاں لاشاں چکدا ہوئے گا میرا حسین کدی بھتیجیاں دیاں لاشاں چکدا ہوئے گا وہ کیسا منظر ہوئے گا نال میرا حسین اکھاں چ پانی وگاندا ہوئے گا اوے کوفیو آج کوفی اندر پلان والے 18,000
پاک ہاتھ تے بیعت کرنے والے آج دشمن بن گئے نے سارے۔ میرے حسین نے اپنے چھوٹے جے بیٹی علی اصغر نو اٹھایا، میرا حسین آیا انہاں ظالماں دے سامنے، میرے حسین کہندے نے اوے کوفے والے ہو میرا تے گناہ کھوئے گا، اوے کوفے والے ہو میریاں غلطیاں کھون گیاں، اوے ظالموں میریاں غلطیاں کھون گیاں۔ میرا نکا جیا بیٹا علی اصغر آج پانی دی وجہ تو تڑپ رہا ہے۔ بیٹیاں والے ہو بیٹیاں والے ہو اولاداں والے بیٹھے ہو، اگر اولاد نو تکلیف پہنچ دیے کوئی باپ برداشت نہیں کرتا، اگر بیٹی نو تکلیف پہنچ دیے کوئی والد برداشت نہیں کرتا، کوئی نہیں برداشت کرتا، کوئی نہیں برداشت کرتا میرا بیٹا بھوکا رہے، کوئی نہیں برداشت کرتا میری بیٹی بھوکھی رہے۔ آج میرا حسین جنتی نوجواناں دا سردار ہے، میدان کربلا دی سرزمین تے وے نکا جیا بچہ چکیا ہے شاہد، اے ظالم کوفی میرے چھوٹے جے بیٹھے نو آج پانی دے دیں گے، پانی دے دیں گے۔ میرے حسین نے اٹھایا علی اصغر نو، فرمایا اینو پانی دے دیو نا میرے نکے جے بیٹھے نو، میرا نکا جیا بیٹا ہے آج پانی تو ترسدائے پیا، آج پانی تو تڑپدائے پیا۔ اینا کوفیاں دی طرف پانی نہیں آیا بلکہ ایک تیر آیا ہے، علی اصغر دے خلق اندر آکے چپ گیا، حضرت علی اصغر دے گلے اندر آکے لگ گئے تیر، حضرت حسین دے صبر دے بندن ٹوٹ گئے، حضرت حسین نے تیر کھچیا، ایک خون دا لب پریا تے اسمانہ بل اڑایا، اللہ میں تیری رضا تے راضی آئے، انا للہ و انا الیہ راجعون، اللہ میں تیری رضا تے راضی آئے، اللہ میں تیری رضا تے راضی آئے۔ ایک ایک کر کے میرے حسین دے اہل بیت دے فرزند میدان کربلا اندر ایک ایک کر کے شہید کر دیتے گئے، ایک ایک کر کے شہید ہو گئے میدان کربلا دی اندر۔ پھر نکلے نے میرے حسین لڑتے نے پہ میرے حسین، آج میدان کربلا، آج کربلا دا میدان سجے تھے میرا حسین، لڑدیاں ایک ظالم اگے ودے آئے، انہیں سیدنا حسین دے سر تے وار کیتا تے گردن تن تو جدا کر دیتی۔ انا للہ و انا الیہ راجعون۔ میرے حسین دیاں بیٹیاں نے بھی دیکھیا ہوئے گا اپنے باپ دا کٹیا جسم، میرے حسین دی بی بی نے بھی دیکھیا ہوئے گا اپنے سر دے تاج دا لتھیا سر، میرے حسین دی بیٹی نے بھی دیکھیا ہوئے گا۔ پتہ ہے نا بیٹیاں کنا پیار کر دیاں نے، میں فیس بک تے دیکھیا، میں فیس بک تے دیکھ رہا ایک باپ تے بیٹی تے نال بیٹا کھیل رہنے، جس وقت بیٹے دیاں واریاں آئیاں باپ نے ہاتھ بدے نے بیٹا چپیٹا مارن لگ پیا، جس وقت بیٹی دیاں واریاں آئیاں باپ نے ہاتھ بدے نے یسو پنجو پیا کھیڑ دینے، جس وقت ہاتھ بدے نے بیٹی نے ہاتھ پہ باپ نے ہاتھ بدے، بیٹی نے ہتھاں نو چوم لیا، باپ نال پیار کیتا، باپ نال شفقت کی تھی۔ کیا میرے حسین دی بیٹی دے سر تے کی گزریاں کھون گیاں، میرے حسین دی بی بی تے دل تے کی گزریاں کھون گیاں، آج سارا قافلہ کٹ گیا کربلا دی سرزمین تے، صرف حسین دا ساری قلم نہیں کیتا گیا ہے۔ میرے حسین دی اے جناب بی بی بیٹی سکینہ بنت حسین، میرے حسین دی بی بی زینب اے جناب کوفے دی سرزمین تے نے اینا حسین دا ساری قلم نہیں کیتا، حسین دا سر قلم کیتا، اینا نیزے دی انی تے رکھیا، نیزے دی انی تے رکھ گیا جو کوفے دی سرزمین تے
میرے حسین دا سر لے کے جایا جا رہا ہے اج کوفے دی سرزمین تے لے جایا جا رہا ہے نال اہل بیت نو ایک قیدی بنایا ہے تے کوفے اندر لے جایا جا رہا ہے اے جناب والا اے ظالم اے کوفے دی سرزمین تے لے کے گئے ابن زیاد دے ٹیبل تے سر رکھیا حضرت حسین دا کول میرے حسین دی بیوی بھی ہے کول میرے حسین دی بیٹھی بھی ہے اے سر ابن زیاد دے ٹیبل تے رکھیا ایک بے ظالم ابن زیاد انہیں چھڑی پکڑی تے حسین دے کھونٹا تے مار رہے آئے میرے حسین دا سر قلم کھویا پہ آئے اے کھونٹا تے مار رہے آئے حضرت زید بڑا پہ اندر پہنچ گئے حضرت زید کہندے نے اوہ ظالم عبید اللہ ابن زیاد کچھ شرم کر جائے کچھ حیا کر جائے میں خود اپنی آنکھاں نال ویکھیا اے نا کھونٹا تے میرا پیغمبر بوسے دیندہ رہا اے نا کھونٹا تے میرے پیغمبر بوسے دیندے رہے آج میرے حسین دا سر بے یار مددگار کوفے دی سرزمین تے رکھیا گیا ہے اس ظالم نے اینا ظلم کیتا پھر ظالم خود فوت ہویا جس وقت خود مریا اے جہنم دا کتا جس وقت مریا نہ ایک سپ آیا ہے جس جھونٹاں تے جس جگہ تے میرے حسین نو چھڑیاں مار دا رہا عبید اللہ ابن زیاد اے سپ آ کر گیندے ہونٹاں تے ڈنگ لاندہ رہا امی سلمہ نو پتہ چلے آئے امی سلمہ کہن دیاں نے اللہ انہا ظالمہ دیاں قبرام اگ نال پر دے جیڑا موقف کل سلمہ دا سی آج موقف میرا بھی ہے اللہ جنہ حسین نو قتل کیتا ہے اللہ جنہ حسین نو قتل کرن دا مشورہ دیتا ہے اللہ جنہ حسین نو قتل کیتا ہے اللہ جڑے دے اندر ملوثن اللہ انہا جہنم دے کتیاں دیا ہے اللہ قبرانو جہنم دی اگ نال پر دے اللہ جڑے قتل کرن دا اندر شامل سن اللہ جڑے شہید کرن اندر شامل سن اللہ انہاں دیاں قبرانو جہنم دی اگ نال پر دینا ہے آج تو سبیلہ لگائیں کہے میں حسین نال پیار کرنا ہے آج تو چاول کر کے ونڈے کہے میں حسین نال پیار کرنا ہے آج جگہ جگہ دے پانی تقسیم کریں کہے میں حسین نال پیار کرنا ہے اور کیسا پیار ہے تیرا حسین نال میرا حسین تے میدان کربلا دی اندر پیاسا ہے کیسا پیار ہے تیرا حسین دے نال میرا حسین تا بیٹے نو پانی پلا لگیا میرے حسین نے پانی منگیا ظالمہ نے علی اصغر دے علی اصغر نو تیر ماریا علی اصغر شہید ہو گئے میں تیرے کو سوال کرنا چاہنا ہے آج تو سبیلہ لگائیں پیار حسین نال آج تو دیگا کر کے بندے پیار حسین نال آج تو چیزاں تقسیم کریں پیار حسین نال اور کندے نام دیئے سبیلہ لگانا ہے جڑا حسین پیاسا ہے کندے نام دیاں سبیلہ لگانا ہے جس حسین نو پانی دے بدلے تیر ملے اس حسین دے نام دیاں آج تو سبیلہ لگائیں اپنی زمین نو جنجوڑنا اے تیری خوشی ہے یا تیرا غم میں اوہ حضرت حسین دا پانی 2 یا 3 یا 4 یا 5 دن بند رہا ہوئے گا کیا کدی سوچی آئی اس حسین دے خالو دا پانی 40 دن تک بند رہا ہے 40 دن تک حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا پانی بند رہا ہے کوفے دی سرزمین تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ 10 محرم الحرام 61 ہجری دے اندر حضرت حسین نو بڑی ہی بے دردی دے نال شہید کر دیتا گیا اللہ جتھے لیتے نے اللہ قبراتے کروڑا رحمتاں برکتاں دا نزول فروا اللہ جنہ حسین نو اللہ مروایا شہید کیتا شہید کروان اندر اللہ جڑے شامن سن جڑا موقف کل میری ماں دا سی اللہ جو موقف میرا بھی ہے اللہ انہاں دیاں قبرانو جہنم دی آگ نال پر دے اللہ سانو حسینی بنن دی حسینی رہن دی اللہ توفیق عطا فرما اجا جس رستے تے او چل دے رہے اللہ سانو اس رستے تے چلن والا بنا اللہ سانو اپنیاں بنائیاں خرافات کو لو
محفوظ فرما وما علینا الا البلاغ المبین۔